اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی هذه الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظوں وقائدوں وناصرم ودلیلم وعینن حتی تسکنہو ارزقتون وتمتعہو فیہا طویلا یا باب الحوائج ویا حجاب ام المصائب ویا سکائے سکینہ ویا ابل فضل العباس بی بی ادی آنندر گئی اساں اجڑ گیا ہیں بھلا ہوئے بھرا مارے گئے پتر مارے گئے بھتریجے مارے گئے کلیاں رہ گئیاں علی دیاں دھیاں بڑی اوکھی رات بھراواں تو بعد علی دیاں دھیاں جنگلاں گزاری ایک وین دی اجازت ملی یارا محرم دا دین چڑیا بھرا دی محبت جزیور پاک ٹور ہوئی بین بھرا دی لاش تے آمن تو پہلے نواری اٹھیے وط بیٹھیے وط اٹھیے وط بیٹھیے سائیاں کڑ دی آئی سائیاں نائی کڑ دی جڑا قدم چین دی آئی کدی بھرا دا کٹے ہویا ہاتھ نظر آندہ مرحبا مرحبا چون دی آئیے ہاں نلان دی آئیے رو رو کے آدھیے حسین نمہ چکیاں پی پی پلے دی رہی بسم اللہ بابا زہرا چکیاں پی پی پلے دی رہی بھین بھرا دی لاش تے آگے جہن پئیے کپیوں یا رگاں جو آواز آئے آلیا میں ناراض ہاں کیوں فرمایا دیگر لے دا کٹھاں سارے ملن آئے نمہ بھی ملن آئیے بابا بھی ملن آئے تو تا چند قدمہ تے آمیں دیر نال کیوں آئیے آوازاں دے حسین کے دساں تیرے قتل دے بعد رب دے بدماش تیریاں بہنانو مار دے ہائے کم از کم اتنی کریں جو ناللہ بندہ تیری ہائے دا گواہ ہو جاوے آخری وین ہوں دے بعد ممبر دینا روندہ ہونے جندہ کوئی نقصان ہوئے بہن برا دی لاش تے بہن پئی کریں دیا یا کوچ دا نکارا بجیا خدا دی لعنت ہوئے شمر ملون تے امام سجاد کولا کیا دے ٹر سجاد شام چلیے عزاداروں میرا اللہ گوائے انہ جان کے اٹھو تھوں گزارے جتھے المالے دی لاش آئی آلیہ دا مامل گزرے لاش سدھی پئی رہی عزادارہ جڑے ویلے گزرے آئے امے کلثوم دا مامل لاش سدھی پئی رہی ہے جڑے ویلے گزرے آئے لاہور علی ملکہ دا مامل لاش سدھی پئی رہی ہے عزادارہ جڑے ویلے گزرے آئے زخمی کنالی دا مامل لاش کروٹ بدلی ہے سکینہ کھلوتے ہوئے اٹھ تو جان پئی ہے چاچے دے کولا گیا دی علمہ والا چاچا او کانڈ جو کر گیا ہے میں کوئی پانی منگن آئیاں آوازاں دے پانی منگڑنے آئی تے کیوں آئی ہے چاچے دی لاشان اللہ کے آدھیے آنے در گئی ایسا اجڑ گیا ہے او کہتے آن کڑے رے لائنی اٹھی دیکھ دسے دڑیا بینی دے
کچھ دیر فرض کیجئے یہ مجلس نہ ہوں